لے گئے مالک او دی دینے او دی لینے اس واسطے افسوس ہی ہوتا ہے. آخری سخن چودھری رحمت خان اور چودھری محمد انور صاحب دی فرمائش. چودھری نثار احمد صاحب آف کھوڑی عالم حال مقیم جرمنی فائیو سٹار نور پلازا منڈی بھاول دین روڈ ڈنگا انہوں کا بھی میں تہ دل دی گرائیاں دے نال مشکور ہاں. جناب چودھری محمد ریاض صاحب آف چک بانسریاں اور جناب اپنے لالا جی چودھری محمد بشیر صاحب آف چک بانسریاں حال مقیم سعودی عرب. آخری سخن فرمائش دا پڑھ کے پھر دعا ہوئے گی. سرکار کھڑی لکھ دینے ڈیگر ٹلی تے پیاں شام تے ڈیگر ٹلی تے پیاں شام مینو قسم اس خالق کائنات دی تواڈے پتر دی فوٹو تکن سرکارے کھڑی آئے رہے مینو قسم اس خالق کائنات دی جدے قبضے قدرت وچ میں بندہ نچیز سائیں سویل میں سنبھال دی جان ہے میرا قبلہ عالم پیرا شاہ کلندر تمنی والی سرکار آئے نے اس وقت میں کہا مینو آکھیا پچھا ہٹ جا کنڈ نہ کر تصویر تکن بچے دی آئے سرکارے کھڑی رومی کشمیر ادب دے بادشاہ جنہ سورج نہیں جان دیتا مینوں قسم اس گل کے کائنات دی اور جنہوں نے قبضے دے کل جنات دنیا دے کل جنات پیرا شاہ غالب دمنے سرکار دے قبضے دے میری قسم خدا دی جس غیبت کی تھی انہیں کنڈ پیچھے او دے ککھ نہیں رہا ایسے انج رکھے ہو کیونکہ میں سرکار دا ایک ادنا جا غلام ہاں میں چڑیاں پیرا شاہ غالب کلندر دمنے سرکار کھڑی دے بادشاہ دے اس بلال نو نہ ہی بڑا سونا ہے اس بلال نو پیرا شاہ غالی دمنی سرکار متھا چم کے گئے نے کھڑی دے بادشاہ. اس وقت میں عباس نے کیا ہے ادھر نامی عباس ہے اس بچے دا میں کہا پیچھے ہٹ جا اور جگ جیوندے نے ملے نے سونی محفل ہو گئی ہے سونی محفل ہو گئی ہے اللہ دی ذات محمد عربی جی دے صدقے سرکار مدینہ دے صدقے کملی والے آقا پاک دے صدقے اس ساڑے تواڑے چودھری بلال محروم نو اللہ تعالی جنت دے وچ اعلی اور بالا مقام عطا فرمائے مامے پان دے نے اور میں بندہ نہ چیز بے حد مشکور ہوں چودھری محمد انور صاحب دا اور چودھری نثار احمد صاحب دا اور جناب چودھری رحمت خان آف کھوڑی عالم اور جناب اپنے محسن بھائی میں نے قسم اس اللہ دی آج انہ دی برادری دے چاہ جو تھے کوئی فکشن ہے سوچ نہیں ہو لیکن جو ہی لمردار جویز صاحب نے
سود علیہ سنیا نا کہ جناب چودھری انور صاحب کھوڑی عالم رحمت انہوں نے اتمام رکھے آئے تے نجی درام ہے چھوٹا جا لیکن یہ بہت بڑا بن گیا انصاف اس ویلے چھڈ کے اتھے آ گئے انہوں نے محبت ہے انہوں کا پیار ہے کھڑی والے نال اور میں بندہ نچیز نال اور یہ میں سونے اللہ کی دعا کرنا کہ اس بچے نو چودھری بلال احمد محروم نو چودھری محمد انور صاحب دے صاحبزادے محمد انور صاحب کھوڑی عالم والے دے بیٹے نو اللہ دی ذات جنت دے وچ اعلی تے بالا مقام عطا فرمائے میرا اللہ نبی پاک دے صدقے اور چودھری عباس محروم انہاں نو اللہ دی ذات سنیا بندیاں کولوں کہ اچھے لوگ ہے محبت کرن والے لوگ ہے اخلاق والے لوگ سن پیار کرن والے لوگ سن ماشاءاللہ چہرہ بھی ماشاءاللہ سونا کڈا بیڑ نک گجراں دے نک ہی بڑے کڈے بیڑ نے گجر سیاں کردا ہے نک تو پتہ لگ جندا یار کوئی اگ جریٹا ہے یہ اللہ پاک دی یہ اللہ پاک دی عطا ہے یہ میرے خالق کائنات دی دین ہے اور آخر تے آخر تے تہاڈا مزاج ویکھ کے تہاڈی طبیعت ویکھ کے تہاڈی محبت ویکھ کے کھوڑی عالم والو تسی واقعی سائیں سویل محسم والے نال اور میرے بابا جی کھڑی پاک والے نال بہت محبت کرنے والے ہو اور خاندانی لوگ ہو اور خاندانی بندے ہمیشہ پیار کرنے والے ہوندے نے محبت کرنے والے ہوندے نے اور میں آخری سخن اپنی طرفوں پیش کر کے آج آج چاہاں گا کافی محفل ہو گئی ہے سونا ذکر ہو گیا ہے پھلاں دی خوشبو ہوندی ہے اور چوری نثار صاحب دی محبت آل مکیم جرمن کہندے سائیں سہیل جی میں جرمن بہ کے وی اٹلی بہ کے وی تہاڈی آواز نو سندا رہا تے اج اللہ پاک نے ایں سامنے سنن دی سعادت حاصل دتی اور صرف کیونکہ محفل چوری بلال مرحوم دی یاد دی لو جناب جناب چودھری بلال احمد محروم آپ کھوڑی عالم انہاں دے چاچا جان جناب چودھری جناب چودھری شکر صاحب آپ کھوڑی عالم آل مقیم کویت جناب چودھری بلال احمد محروم دے چاچا جی دی فرمائش تے آخری سخن پڑھ کے اس کے بعد پانچ منٹ دی دعا ہوئے گی اس کے بعد اجازت چاہاں گے تسی بھی جا کے اپنا آرام کریو ساری دیہڑ کام کاج دا بندہ تھکیا ہوندا ہے اور جناب آخری سخن چودھری شوکت صاحب اللہ تعالیٰ انہوں نے قائم تے دائم رکھے چودھری انور صاحب دے بیران چھوٹے چودھری بلال احمد مرحوم دے چاچا جی آل مقیم کویت تے میاں صاحب لکھتے ہیں سجن سانگا تے سجن سانگ آئیت روڑ گئے میرے سجن آج سنگ تروڑ گئے نے تے دل ہو گیا لیرا لیرا تے ڈاڈے درد مچھوڑے والے بلالو سونیوں جدیاں اڑ پیڑا تے ڈاڈے درد چھوڑے والے بلالو اڑ سونیوں جدیاں چھوڑے وہ
ਰਵਾ ਨਾ ਛੋੜੇ ਇਹ ਵਾਲੀਆਂ ਓ ਬਿਲਾਲੋ ਨਾ ਟੰਗਾ ਨਾ ਬੱਗੀ ਤੇ ਜਿਸ ਬਿਲਾਲ ਤੇ ਚੌਧਰੀ ਅਨਵਰ ਮਾਣ ਕਰੇਂਦਾ ਓਏ ਅੱਜ ਕਰ ਗਿਆ جس سجن تے جس عباس تے امان کرندا تے جس پتر تے چودھری محمد انور کھوڑی عالم والا امان